کسے دیوانے نے آکھیا چن چڑھیا مینا دے اے پرانی نات ہے پرانی لکھیا ہوندے ہیں ساڈے مسیتاں وچ بابے پڑھدے ہوندے اے وہ نات ہے جڑی اسی اس ویلے اجے جوڑیاں ماواں دیاں چاہے دو سنی دی آئی اجے ڈسکو دور نہ آیا جانے من سمجھ آئیے کوئی نہ آیا جڑیاں ہن ڈسکو آ گئے ممی ڈیڈی وی آئی پی نات خان نہ پتہ لگدا ہے بندے نے نہ پتہ لگدا ہے آہو اگو نہیں نہ آندے پھر سمجھن والے سمجھ ہی جاندے جی سمجھ آئیے کوئی نہ سکتا اے پرانیاں ناتاں نے بابا جی اور کیا لوگ سن یار کیا عقیدت والے سن کیا سر سی کیا لے سی کیا ترنم سی کیا ذوق سی کیا ذائقہ سی اللہ اکبر سرکار فرماندے نے چن چڑھیا مینا دے واللہ ایک جملے تے 10 آیتاں پڑھنی ہون تے تاں بھی موجود نے حدیث پڑھنی ہوئے تاں بھی موجود ہو نات یہ جدی لکھ دیا چن چڑھیا مینا دے داعیاً الاللہ بإذنہ وسراجاً منیراً چن چڑھیا مینا دے بس مکائیے وائنڈ اپ کریے پل کے پیار نہ آخری واری کہہ لو چن چڑھیا سیدہ آمنہ فرماندیاں نے بچے پیدا ہوتے نے تے روندے نے میرا لال رویا نہیں اوندیاں سجدے وچ سر رکھیا ہے امت نو یاد فرمایا ہے پیار نال کہہ لو ذرا چن چڑھیا مینا دے لال دا مک گئیاں دنیا تو راتا کالیاں مک گئیاں نوری مکھڑا نال زلفاں دی قد جاءکم من اللہ نور و کتاب والفجر وليال العشر ما ذاق البصر وما طغى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى تاکہ نور مکھڑانا لے زلفاں کاف کے سو ساتھ کاف ہایا عین ساتھ ان کا ہے چہرہ نور کا تاکہ نور مکھڑانا لے زلفاں چاند اگر تیرے تلووں کا نظارہ کرتا ہر روز کی چاند تصدق میں اتارا کرتا پھر کہتا نور مکھڑانا لے زلفاں کالیاں نور مکھڑانا لے زلفاں سنیے
حضرت یوسف نو عورتاں تکیا ہاتھ کٹے تکن والیاں عورتاں کٹن والے بولو نا تکن والیاں کٹن والے کٹین والے ہاتھ لیکن مدینے والے دے حسن دا عالم میرے امام احمد اللہ فرماندے نے اوتھے تکیا عورتاں کٹے ہاتھ نے ایتھے تکیا ہی کوئی نہیں ممتاز قادری ورگے نا تے قربان ہو گئے صدقے واری جان ویکھ حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے تیرے نام پہ مردان عرب تاکہ صدقے واری جان ویکھیا تے کی امین سبحان اللہ ما اجمل کا ما اکمل کا ما آسن کا کتھے میرے علی کتھے تیری سنا مشتاق کیاں کتھے جا